बिस्मिल्लाह रहमान रहीम द माइक्रोसॉफ्ट एक्सेल प्रोग्राम इंट्रोडक्शन और द खलासा ओले तरीके खलास शुवे उस राजू द माइक्रोसॉफ्ट एक्सेल प्रोग्राम प्रैक्टिकल कार शुरू कहो मुंग सर माइक्रोसॉफ्ट एक्सेल प्रोग्राम के अवलिन मेनू चिदा आगा मुंग सर फाइल मेनू दया अवलिन टैब्स से मुंग लरू आगा फाइल टैब्स थे मुंग सर नन राजू पो फाइल टैब्स माने कार को फाइल टैब्स के गोरे तास मुंग सर सेव वसे बस दा शैंद के देश तास दे सर आशनाम वसे हो बिया हम राजम तास ते सर नजकार को जदल ते वलिस जानता छोड़ो उमली के मची एम्प्लॉय नेम द कारीगर नूम पोस्ट द वजीफा सैलरी माश ओवर टाइम इजाफा करी अवल नेट सैलरी टोल माश ओ मेरी कमा सर दा कारीगर आंदी दामा सर डॉक्टर दे दामा सर वर्कर दे दामा सर फार्मर दे रीज रुपये माश दे दवा जरा त्रे जरा दी दस जर रुपये सल रुपये ओवर टाइम वर्क दे तो दो सौ रुपये दी 300 रुपये दोनों ओवर टाइम में कार करो बल तलाड़ मस सभी मोतो वाले माले से लरी वाखला क्लास एक अच्छा सरा ओवर टाइम सर एंटर क्लिक कर दावत सले की कंट्रोल डी वन क्लिक की दा यो लिस्ट मा सर दा जो वाड़म सेव कम राजम फाइल ता सेव कहूँ मैं सही बने क्लिक करूँ चिरते सेव के डेस्कटॉप की सेव के माई डॉक्यूमेंट की सेव के हर जगह चिस्ता से खाखीदा द कंप्यूटर मुख्तलिफ सही न दे उताकु न दी कम उताक की तदा फाइल सेव कवल वाड़ जो वाड़म दा डेस्कटॉप की सेव कहूँ इच्छा पुनु में सेव के जरूरत हम ची एम्प्लाइज लिस्ट और इन में सेव कवल वाड़म अरे यूनुम चिस्ता खाखी फकत सेव क्लिक की दा फाइल गोरी तासु दा क्लोज की दीजी ना डेस्कटॉप की जमीन यो फाइल लगल एम्प्लॉय लिस्ट पनम बने अर यो अर वक्त आता दा पकारी डबल क्लिक के खलासी की उस दा फाइल अर सु खलास वाले शीज वाड़म दे तो पासवर्ड और कम से सुख दा खलास दे की नो दीन पर त कवले शम दी फाइल तम पासवर्ड और की या दी फाइल तम पासवर्ड और कवले शी लगा गोर दा फाइल खम यो पर सफ कड़े दे उस कम गो वाड़ दे तो पासवर्ड को सेफ तरीक ना नशु कवले दी दे पर सेव वाज दे मुंदा हो कसुग मंग ना पख्तनो की जे सेफ तरीक ना संग फाइल द पासवर्ड रखे नो दी द पर द फाइल ज क्लोज कोमा और कंट्रोल एन में क्लिक के नवे एक्सेल वर्कशीट में वागस तो दोनो लिखल में को मसलन दोनो जाय में सेलेक्ट के उमी लिखो असाद कंट्रोल एंटर में क्लिक के टूल्स की दा खतरा शी कंट्रोल एंटर से कर के टूल जाय फिल कई मुंदा नो स्कोर सिस्टम दा फाइल सेफ को मदे द पर पासवर्ड कोमा सेफ तलाड़म कमजे की सेफ के डेस्कटॉप की सेफ कोम चापुनु में सेफ के असद पुनु में सेफ कौन असद ए पुनु मन पासवर्ड तो वर्के लाड़ वाशी टूल्स था जनरल ऑप्शन तो बलाड़ से अमागा दो वर्ड प्रोग्राम की सीधी थोले पासवर्ड दो तोली का ए लांदे भी ब्यावली की ए अर से पासवर्ड ची बरली की लांदे भी मिली की होता उस गोर माना सलूर दफे पासवर्ड वाड़ी कले शेसे वो की क्लिक दो दफे बया माना पासवर्ड वाड़ी कचेरे तो वाड़ी स्थान यो दफे दो दफे पासवर्ड वाड़ी नो लांदे वो पासवर्ड न लिखी बरा पासवर्ड लिखी खबर अखला सदा ब्याह में ओके क्लिक को उस गोर मात्र ब्याह पासवर्ड डाक उम्र लिखे ए ब्याह मोटो लिखे ए नुसर चिकल सेव क्लिक को मुझे माफ़ फ़ाइल सेव शो और उस चिदा खलास हूँ पासवर्ड लरी पासवर्ड न बगैर न खलासी पासवर्ड वर्क के खलासी की वर्क न को न खलासी बल गोर दा फ़ाइल जमा पासवर्ड न लरी वाड़ में तो पासवर्ड वर्क द सेव नजर नशम कोड उस दा पासवर्ड वर्क मुझे सेव यो कार कई चिकार दा दे यो फाइल पे यो नुम सेव कई कल ची यो फाइल सब शुभ्या सेव नूर कार न कई दून कार कई ची तगीरात रोड दी फाइल की सेव की बस उस को वाड़ दी द पासवर्ड रखी या पासवर्ड लर की या इनुम बदल के दी द परम सर सेव वाज दे सेव से कार कई यो फाइल पे यो नुम यो जी की सेव कई पे यो शक्ल बन ने सेव वाज पे यो फाइल पे डीर नुम नु डीर जई नु पे डीर शक्ल नु सेव कई मसलन मख की शक्ल द सी उच पासवर्ड न दरो दला उस पदी शक्ल की तो पासवर्ड रखोमा दी द पर अजम सेव वाज ता लाड़ मचेरता नूर तगीरात बन रोड़े फकत लाड़ बसी टूल्स था टूल्स से चिलाड़े जनरल ऑप्शन था बलाड़ से पल पासवर्ड वो तो लिखे मसलन माँ पासवर्ड और कुछ ओ पी एंटर उस गोर ओ पी में लिख लान दे बिया लिखम ओ पी एंटर में क्लिक बिया ओ पी एंटर बिया ओ पी सलोर द फिता ना पासवर्ड वाड़ी ओके व क्लिक की दाचे लिखल ओके क्लिक वो सेफ क्लिक का यस क्लिक का उस तरह से दा फाइल क्लोज कर दीजिए ना उसको गोर दा एम्प्लॉय लिस्ट से खलास हम दोबारा दा बच्चे लरी पासवर्ड बलर ओ पी वाड़े बेर तो पासवर्ड खत्म की ब्याह बलाड़ से बलाड़ से सिवस्त बलाड़ से
سیوس ته چې لاړې ورته وروره دلته ټولس ته لاړ شي جنرل آپشن ته دام پاکه لاندې راځه دام پاکه اوکې کلک کوه بیا سیو ورته ووایه یس ورته ووایه نو اوس دا کلوز کړه دا چې زه دوباره خلاصوم پاسورډ به نه لري هغه نه وروسته مونږ سره ښه دا خو بل وظیفه ده سیو سیو زما بل غواړی بل نوم باندې سیف کړي راځه سی بس ته چېرته سیف کړې ما ډیسکټاپ کې سیف کوم ما ته یو نوم باندې سیف کړی دی پر ته مې یو په نوم سیف کوم سیف کلیک اوس لازم دا مې نمایز کړم حسد هم شته دی ونه هم شته امپلای لیست هم شته دی پکې بل غواړی په بل ځای کې سیف کړي سی بس ته بیا ځم چېرته سیف کړې دی پر ډاکومنټ کې سیف کوم سیف ورته نوم ورته ورکړه او سیف ورته وایي ګوره سیف شو یعنی سیف از څه کار کوي یو فایل په ډېرو نومونو سیف کوي ډېرو ځایونو سیف کوي په ډېرو شکلونو سیف کوي پکې دا د سیوز وظیفه وه صحیح شوه راځو د سیو او سیوز شارټکټیانو ته زه دا وربوک به بندوم ګورئ د ورډ پروګرام فایل ده چې دی ډاکومنټ وایي او د ایکسل پروګرام فایل ده چې دی وربوک ویل کیږي ښه بعضې شیان ما نه پاتې شوي دي هغه به تاسو ته زه وروسته ریکارډ کوم خیر دی انټروډکشن کې پاتې شوي دي چې وربوک څه ته ویل کیږي ورک شیټ څه ته ویل کیږي صحیح شپه شیټ څه ته ویل کیږي نو دا شیان به بیا وایي خیر فرق نه کوي نو د ایکسل پروګرام صفحې ته یا فایل ته مونږ وربوک وایي او د ورډ پروګرام فایل ته مونږ څه وایي ډاکومنټ وایي نو اوس زه دا وربوک څه کوم بندوم کیبورډ نه کیبورډ نه څنګه بندیږي مونږ تاسو ورډ کې ویلو کنټرول ډبلیو کنټرول ډبلیو څه کار کوي وربوک یې بند کړه مونږ ته نوی وربوک د په کار دی کنټرول ان باندې کلک کړي کنټرول ان څه کار کوي مونږ ته نوی وربوک راوړي اوس ګورئ تاسو دلته فرض مثال څه ولیکو دا دونه ځای سلیکټ کوم لیکه چې اسات کنټرول انټر دی کلک کوو اوس دا فایل تاسو صف کول غواړئ کیبورډ نه فایل نه نه زه راځم فقط کنټرول اس کلک کوم زما فایل څه کیږي سیف کیږي بکې که غواړئ دا سیوز کی سیوز دپاره مونږ سره شارټر کی دا اف دولس اوس وګوره اف دولس ما کلک کړه د ماته پاره دا چې شو سیوز را خلاص شو پوه شو په خبر باندې دا پدې یعنی د سیف شارټر کی مونږ سره کنټرول اس ته د سیوز شارټر کی مونږ سره اف دولس ته نور شارټر کیا نمشته لکه الټ اف ای خو هغه خو نه کوي چې ته یو دفعه الټ کلک کړې بیا اف کلک کړې او بیا ای کلک کړې او بل دغه نه دا سیف کې ډېر وخت لګیږي فقط اف دولس کلک کړه زموږ فایل څه کیږي سیوز کیږي دا یې شارټ کټ کیا نه وي وروسته دا زده بیرته کینسل کوم دغه نه وروسته مونږ سره بل اوپن دی زه دا فایل مې کلوز کړو نه سیف کوم ډونټ سیف مې ورته ویلې غواړم خپل یو وربوک را خلاص کړم زم دې لپاره فایل ته لاړم اوپن ته لاړم داسې ډایرکټ هم کولی شي ریسنټ چې کله لاړ شي ګوره دا کوم فایلونه چې تاسو کړي کار دې پې کړی را خلاصولی شي خو که چېرې تاسو سره یو فایل په ای ډرایو کې هغه څنګه خلاصې دې لپاره بس یې اوپن ته اوپن د چلاړی ډرایو ته خوښ کې کوم ځکه مثلا فکر وکړه دا ای ډرایو دی ډیسکټاپ ډیسکټاپ باندې ما کلیک وکړو دین وروسته خپل فایل پیدا کړه کوم فایل دی دا فایل زما دی هغه کلیک کړه ډایرکټ مونږ ته سږي کې خلاصې یې پکې صحیح شوه اوپن کې بیا نورې خبرې مونږ سره شته دي خو دا خبرې چوندونه مهمې نه دي چې تاسو ته دا اوس ریکارډ کوم درس تر کوم دلته اوپن از ا کاپی اوپن ریډ اونلي اوپن ان پروټیکټ ویو اوپن ان ریپیر کومه فایده نشته د ما تر اوسه پورې کومه فایده اوسه پورې نه ده کتلې خو بیا هم په هر حالت باندې زم دغه نه وروسته مونږ سره بل کلوز دی کلوز څه کار کوي موجوده وربوک مونږ ته بندوي نو په دې کلوز باندې کلیک کړئ تاسو وربوک څه کو بندي کو صحیح شوه د اوپن شارټکټ کې شي دی کنټرول او کنټرول او د اوپن شارټکټ کې د پکې نور شارټکټ کې نه لري خو هم دغه یې ځکه کنټرول او لاندې شارټکټ کې د اوپن شي دی کنټرول او بل ما یو نوې ډاکومنټ واغسته کنټرول ان باندې چیرې راځي نوې وربوک راځي وربوک مې نوې واغسته اوس زه غواړم دا وربوک کیبورډ نه بند کما یو خود سم کولای شم لاړ شم فایل ته او بیا چیش باندې کلیک کم کلوز باندې کلیک کم په دې شکل م کولای شم چې کیبورډ نه کنټرول ډبلیو کلیک کم نو زما وربوک څه کیږي بندیږي پکې بیا م کنټرول ان کلیک نوې وربوک مې واغسته خدا و مونږ سره سی و سی وز اوپن او کلوز اوس راځو انفو ته انفو کې مونږ سره اول پراپرټیز دی پراپرٹیز څه کار کوي زه دلته راځم داسې یو فایل مې خلاص کړم مثلا ما سره تیار فایل شته اوپن ته لاړم ډیسکټاپ کې ما سره امپلای لیست دی زه غواړم دې لیست په باره کې څه معلومات لیکم چې دا لیست چا لیکلی څه وخت لیکل شوی دی څنګه دی څنګه نه دی څه ډیټیلس لیکي معلومات لیکي دې لپاره زه راځم چېرته فایل ته ځم فایل کې مونږ سره انفو کې مونږ سره ډاکومنټ پراپرٹیز ده دا مونږ تاسو ورډ پروګرام کې ویلی وه کنه دا شی نو ډاکومنټ پراپرٹیز کې مثلا بعضې معلومات خپل په سر باندې راځي چې کله تاسو فایل سیف کړئ لکه ګوره
last modified date create date صحیح با اتر دا معلومات باز خپل پر سر باندې راځي کوم معلومات چې نه یغه تخفل لیکل شي لکه ټایټل د دې چی دی زلي کوم چی ایم اس ایکسل انټروډکشن ایکسل انټروډکشن دا مې انوان ورته لیکو به دې کې مهمه خبره شي زه تم چی ایم اس ایکسل مینو ټاکس ته ولګي یا مهم نقطې ته ولګي کټګری مطلب دا سو بخش لري زه تم چی مینو پلس فنکشن ان فارمولاز دا بخشونه لري د دې لیکوال څوک دی لیکوال زه خپل نوم لیکم پکې وته ملي چې محمد اسلام دا معلومات دا سب شو فقط سیف کلک کړئ اوس که تاسو دغه فایل د انټرنیټ په طریق چاته ولیږئ نو هغه که ستاسو ډاکومنټ پراپرټیز وګوري څه شی چې تاسو لیکلی هغه والته ښکاري هغه ته لکه دلته ځي فایل ته فایل کې دلته پراپرټیز ټول ته ښکاري ورپسې موږ سره پروټیکټ وربوک دی پروټیکټ وربوک کې موږ سره اول کمانډ شیری مارک از فاینل دی کچیر موږ تاسو وغواړو د خپل فایل موقتی وخت لپاره لاک کو یعنی بند کو مثلا زه دې فایل ته ناستې ما سره ماشومان هم دي زما ته کار پیدا شو چې زه باید بیرون ته لاړ شم زه چې اوس بهر ته ځم دوباره بیرته راځم د ماشومان فایل کې ګوتې وهي دې لپاره چې زمونږ که څوک ګوتې مو وهي په کې کار ونهشي زما دې فایل کې تغیرات را نهشي دې لپاره زه ځم راځم فایل ته فایل ته ځم انفو ته انفو کې پروټیکټ ډاکومنټ وربوک کې ګورې ورډ پروګرام کې دلته لیکل شوی پروټیکټ ډاکومنټ او دلته لیکل شوی وربوک ولی ما تاسو ته مخکې ویلی چې د ورډ صفحې یا فایل ته ور ډاکومنټ ویل کېږي د ایکسل ته څه ویل کېږي وربوک ویل کېږي نو اوس ګورې زه په دې فایل باندې مارک از فاینل کمانډ باندې ما کلیک وکړو او بیا مې اوکې اوکې کلیک کړو اوس تاسو راشي وګورئ دا زموږ فایل ریډ اونلی دی ریډ اونلی په دې معنی چې موږ صرف دا لوستلی شو کار پکې نشي کولی زه ګورې څومره لیکل کوم لیکل کار نه کوي ریډ اونلی دی کچیر تا ته په کار چې وغواړي یعنی کچیر ته غواړي دوباره دې لیکلو کې دلته ګورو موږ سره بل کمانډ ډبر لیکلي ایډیټ اینی وے دی ځینې هم کولی شو چې فایل ټیپ ته لاړ شو او بیا انفو کې پروټیکټ وربو کې د مارک از ا فاینل نه کلک لري کو دواړه سیم دی یو شی دی فرق نه کوي نو زه لاړم دلته مې څه چلو کو ایډیټ اینی وے باندې مې کلک وکړو اوس زه چې هر څه وغواړم دی وربو کې کولی شم وګورئ زما لیکل کېږي که نه کېږي بالکل کېږي دا موږ سره څه شی انفو کې پروټیکټ ډاکومنټ کې مارک از ا فاینل شمار دې تنخمې فون اور پسې موږ سره انکرپټډ پاسورډ وګورې موږ تاسو ویل چې موږ کولای شو خپل فایل ته سیو نم پاسورډ ورکو سیوز نم پاسورډ ورکو خو دې ځینم کولای شو پاسورډ ورکو نه ځین انکرپټډ پاسورډ دلته لاغلم کلیک میو کما نه پاسورډ غواړي پاسورډ شیو تور کې زو تور کوم چې اسد اوکي می کلیک بیا سه پاسورډ تور کې وتم اسد اوکي می کلیک کو دا می سیو کو زه چې کله دا فایل خپل کلوز کوم دوباره لاړ شم فایل ته اوپن نه نه ریسنت نه دا فایل ما خلاص کو دا به اوس پاسورډ لري پاسورډ شو اسدو انټر کلیک کړئ دا خلاص شو خو یو څوک درنه پوښتنه کوي چې ورور دا سیف کی پاسورډ چې موږ سیو وسی وزن ورکو دینه څه فرق کوي ته به ورته وایي چې ورور کوم پاسورډ چې موږ سیو وسی وزن ورکو هغه پاسورډ اول خدا خبر ده چې سلور دفی غواړي نارمل سلور دفی پاسورډ نه غواړي او بیا موږ کولای شو هغه فایل ریډ اونلی هم خلاص کو ریډ اونلی مطلب صرف لوستلی شو کار پکې نشي کولای مګم کوم پاس فایل ته چې موږ ان د انکرپټ وی پاسورډ نه پاسورډ ورکو هغه فایل موږ نه دوه دفعه پاسورډ غواړي چې کله یې خلاصو یو دفعه پاسورډ غواړي او موږ نه شو کولای هغه فایل ته چې موږ د انکرپټ وی پاسورډ نه پاسورډ ورکړي هغه ریډ اونلی خلاص کو لکه ګوره څنګه ما دا فایل نه دی سیف کړی پاسورډ مې تور کړی دی ځینا زه یو بل فایل خلاصوم لاړم اوپن ته دلته ما سره ډیسکټاپ کې یو بل فایل دی اے دا فایل دی ما سره دام پاسورډ لري پاسورډ چې یو ځنه پیګم او چې اے پاسورډ اوس وګورئ زه دام کلوز کوم لاړم دام هم کلوز کو ما سره دوه فایل دی یو ما سره اسد فایل دی یو امپلای لیست فایل دی دی امپلای لیست فایل نه د دې لپاره پاسورډ ما کوم ځین ورکړې انفو نه ورکړې او اسد ته ما پاسورډ سیو نه ورکړې دا ګوره زه اسد چې خلاصوم اسد مې خلاص کو پاسورډ مې تور کو اے ګوره ما نه دوه دفعه پاسورډ غواړي
خو کچیر زه غوړم داری اونلی خلاص کم ګور دا خلاص شو خو کچیر زه لاړ شم دی بل فایل تا فایل تا لاړم ریسنت کې امپلای لیست دی دا ګور زه چې ته پاسورډ ته ولیکم یو خدا کار کې شی یو دفعه پاسورډ غواړي خو چې پاسورډ ولیکم ګور ډارې خلاصي ګریډ اونلی نشته ریډ اونلی دا موږ نشو خلاصولی دا یو څه فرق دا څه شی دی دی دواړو نو لاړم دا مې کلوز کړو دا مې کلوز کړو بے تلاڑم دا امپلائی لیس میں داخلاس کر پاسورڈ میں تولی کہ اے ہاں پاسورڈ اسد پاسورڈ چھو اسد انٹر کلک خلاص شو اور پسی منگ سارا پروٹیکٹ ڈاکومنٹ کی بل منگ سارا چھے لکل شوی پروٹیکٹ کارن شیٹ غوار اتا ارور چھے دی شیٹ کی کار ہونی شی دا کم شیٹ کی چھے منگ کلک کڑا دے دیکھ سوک تغیرات روڑے دے ونی شی ستک تا لیس جوڑ کڑے دا لیس جوڑ پس سختی بانتا جوڑ کو نو لارشا فائل تا پروٹیکٹ وربوک تا پروٹیکٹ کرنسی ٹبل آٹ سے دا شیان چی شیری دا کمانڈ تاسو ته وروسته دلته هم راځي موږ سره فارمټ کې ګورئ دلته زه هم فارمټ کې موږ سره لیکلي دي پروټیکټ شیټ هماغه یو شی دل درته راځي بیا هم خو بیا هم دلته چې کله راغلی پروټیکټ شیټ باندې تاسو کلیک پاسورډ ته ولیکئ مثلا پاسورډ ما ورته ولیکئ اسد چی شی غواړئ ګوره الاو آل یوزر آف دس ورک بک ٹو لکه پاسورډ خو ته ورکې خو بعض اجازه هم ورکوي چې یاره دا کار دې کولی وشي دا کار دې کولی وشي کم کار دې کولی وشي ډیلیټ کالم دلته چې هر څوک راځي دې فایل کې کولی شي او کالم ډیلیټ کړي او که نه کلک ته لرې کېس خبره نشته ده ما فایل ته پاسورډ ورکړ شیټ ته اوکې مې کلیک بیا به پاسورډ ورته ورکې بیا مې اوکې کلیک کړ اوس تاسو وګورئ زه چې دې شیټ کې هر څه لیکل کوم نکل کی گی نکل کی گی خو بل شیٹ واخ لے بل شیٹ کی نکل کی گی دا پدی خاطر زک آلتا گورا مونگ تیری کلیو پروٹیک کرن شیٹ کرن شیٹ مانا چھ پکم شیٹ کی ماں کلک کرے باوجودا کغوالے دا پاسورڈ بیر تا ختم کے دید پارا زم بیر تا فائل تا انفو تا پروٹیک ور بوک تا او پروٹیکٹ کرن شیٹ نہ پاسورڈ لے رکھو ماسد میں تولی کہ انٹر میں کلک پاسورڈ ختم شو اس پہ کہ پتہ بد نکل کوا چیزے چیز تا خواہ خیلی کل پہ کہ او کاغا دکی گی نکل پہ کہ اگر نروس تا مونگ سارا بل چیزے دے لکلی مونگ سارا پروٹیکٹ ور بوک سٹرکچر گوری زکا چیرے دی شیٹ بانے رائٹ کلک کما لکہ دا شیٹ دیما سا رائٹ کلک میں اوکر ڈیلیٹ میں اوتو والے دا شیٹ ڈیلیٹ شکا نا آو ڈیلیٹ شکا یا یسوک غواړي دا فایل دا ورکبوک چې ما خلاص کړی دا بند کړي دا دا ونډو بټن ګوري دا کپشن بټن دی کنه دا ته ونډو بټن وای دا ونډو بټن دی چې منځ ته دا کلوز کلک ما یس کلک نو غاسو شو بند شو یعنی بنديږي امکانات شته دي خو که چیرې ته غواړي چې دا کارونه شیلار شي فایل ته انفو ته پروټیک ورکبوک ته پروټیک ورکبوک سټرکچر ته چلاړي چې شی بندول غواړي ورور ته نه پښتنه کوي سٹرکچر دیکھ کلک دا شیٹ بنا ڈیلیٹ کی گور زلالم یو پر میسج چلو پاسورڈ میں توڑی کہ اے انٹر میں کلک بیا مو توڑی کہ اے اوال تا می سٹرکچر واغست اوکے میں کلک کو اسو گور دی شیٹ بنا سر رائٹ کلک کم دا ڈیلیٹ کی ڈیلیٹ کار نہ کی خودل تا دا ونڈو بٹن کار کی چدا کلوز کم گورا بندی غوار دام کارو نکی اوال سم لاڑم فائل تا انفو کی پروٹیک ور بو کی دی بنا میں کلک دا پاسورڈ میں توڑی کہ اے اوکے اس دوبارہ دل ترازم انفو پروٹیکٹ دل تلاڑما دیز کی مسے چلو کو دین میں کلک لری کو تم ونڈو دے کار نہ کی دا دے کار نہ کی دا بٹنے دیز نے سوک دا ڈیلیٹ کھولے نشی نو لاڑ پاسورڈ تو لک اے بی ایم اے کلک وسو گرا بٹنے سشوی اور کی شوی کچیر تا سو گختلا دوڑا کار نہ کی اول بلاڑ سی فائل تا پروٹیک ور بوک دا دل تا بلاڑ سی پاسورڈ بده ختم کی انٹر بکلک کی بیر تا بلاڑ سی فائل تا انفو تا پروٹیک ور بوک تا او دلته بس چلو کی پروټیکټ ورک بک سټرکچر ته بلار شي ام په پدې کلیک کې ام په پاګه کلیک وي پاسورډ بده خپل ولي کی مثلا اے انټر اے انټر اوس دلته رائټ کلیک وکا اوس کار کی دام ډیلیټ کیږي نه او هغه بٹن هم شوي ورکه شوي بکی زلاړم بیر ته فایل ته فایل ته لاړم د دې کی دام بیر ته ختم کو پاسورډ مته ولي کو اوس دواړه کار کی ام دام ډیلیټ کیږي ام هغه ډیلیټ کیږي صحیح شوه اور بس هی بل کمانډ چې موږ سره دی رستریک پرمیشن بای پیپل دا ماته سوال پروګرام کې مې لچدا کمانډ چې کله موږ سره نیٹورک سسٹم یو شیم شیئر کړی وسی یو کس ته اجازه ورکې ستا دی فایل کې ګوتی وې ریسټریکشن په لګول غواړي نه غواړي دا دی لپاره استعمالي بل دی نلان دی کمانډ موږ سره چې بل اخیری کمانډ دی موږ سره لیکلی ارت ډیجیټل سیګنیچر
غواړي ځان د پاره یو امزاګه کا جوړ کې سیګنیچر جوړ کې لکه اوس دا وګوري تاسو دلته موږ سره چې کله موږ سیګنیچر ځان ته جوړ کو سیګنیچر ایکسل پروګرام کې دې چې ته راشو موږ ځان ته سیګنیچر جوړ کې امزا جوړ کو صحیح شوه نو بیا څه کیږي دا فایل زمونږ دې شکل ته بدلیږي دا کومه څه شکل دی ریډ اونلی شکل دی یعنی موږ که وغواړو خپل فایل موقتی وخت لپاره لاک کړو دې ځینم کولای شو او دې ځینم کولای شو نو کله چې موږ دلته لاړ شو کمپیوټر موږ نه معلومات غواړي هغه نه وروسته بیا زمونږ فایل دې شکل ته بدلیږي نو زه راځم تاسو ته دا عملی کار کوم لاړم اډ ډیجیټل سیګنیچر ته لاړم اوکے مې کلک کړ دلته راځم کریئیټ یور اون آئیډیا اخلم اوکے مې کلک کړ ما ته وایي تا نوم چیرې زه ورته چې ما نوم دی دغه شی محمد اسلام ایمیل ادرس ته چیرې زه ورته چې محمد ډاٹ اسلام ډاٹ صافی ایٹ جی میل ڈاٹ کام کم انسٹیٹیوٹ کی کار کے کابل انسٹیٹیوٹ کم ذکر ہوتا ہے کابل کے دے کابل افغانستان دا میں تو لکھو کریٹ میں کلک کو اس معنی پکڑا نہ کہی پرپس فور سائننگ دس ڈاکومنٹ ولی دی فائل تو داخل شو تو چیز تو پارا داخل شو تم ایڈیٹنگ دا پارا تغیرات راوستل دو پارا داخل شم سائن ان شم اوکے سائن کلک کا اوکے کلک کا زمنگا سگنیچر جوڑ شو امزاگا کا جوڑ شو دلته ګوره که سیګنیچر کتل غواړي دلته ویو سیګنیچر دی جنه کتلای شي او زمونږ فایل اوس ریډ اونلی د کار پکې نه کیږي که غواړي تیار شا کار وکړي پکې دلته هم کولی شي ایډیټ انی وی باندې کلک کړي او یا بلاړ شي فایل ته فایل ته چلاړې دلته ویو سیګنیچر ته چلاړې دا سیګنیچر زمونږ امضا ده په همدې به رایټ کلک کړي ریموو سیګنیچر باندې به کلک کړي یس به ورته ووایه چې دا دې یس کلک اوکې نو اوس ته پکې لیکل میکل هر څه کولی شي پکې امزا بل اور پسی مونگ سارا چیک فور ایشو دی چیک فور ایشو کی گورا مونگ سارا اولین کمانڈ چی لکھلے دے انسپیکٹ ڈاکومنٹ دی کہ اس تاسو فکر مونگا دی ڈاکومنٹ پراپرٹیز کی مخ کی معلومات لکھو اس تا تا یو چا فائل فائل لے گلے فکر کہ دا فائل تا تا انٹرنیٹ بند چا لے گلے دے اس تا قتل غواڑا چی دی فائل کی زما ہیڈر و فوٹر شتا یا نشتا ڈاکومنٹ پراپرٹیز شتا یا نشتا کومنٹ شتا یا نشتا دی شیانو د پارا دی شیانو معلومول د پارا مونږ زو چیرته انسپیکټ ډاکومنټ انسپیکټ ډاکومنټ د چراغ له ډیر شیان دي تا ته ضرور تا چی شي په کار دي چی شي باندې ستا شک دی چی شي ارزیابی کول غواړي ضرورتم چیرې نه ما ته ویزیبل انویزیبل کنټینټ په کار نه دار ته په کار دي نه ته دا هیډ اینڈ ڈراپ په کار دي نه هیډر فوټر ما ته فقط چې اوس فلحال ما ته معلوم شته معلومات هم شته چې شته دی چی په کار دي ډاکومنټ پراپرټیز وګوره دی فایل کې زما دی ورګو کې زما ډاکومنټ پراپرټیز شته که نشته انسپیکٹ ڈاکومنٹ بنا کلک کچھ پدی دیکھ لکھو کو نو اس سوائے گورا دا فالوئنگ ڈاکومنٹ انفارمیشن واز فاؤنڈ ڈاکومنٹ پراپرٹیز دا معلومات منگا دلتا پیدا کرو غواڑ دا ریموو کی تو ریموو بنا کلک گورے دا معلومات سو شو ختم شو فنش دوبارہ زک لکھو ری انسپیکٹ او بیام پدی کلک کو انسپیکٹ میں کلک کو وی نا نشت دی وی رولا دا معلومات معلومات ختم شو وروس تا دا غنا بل کمانڈ شے منگ سا دی چیک اکسسیبیلیٹی دی چیک اکسسیبیلیٹی سے کار کئی لکھا گورے دا و دا شیٹ ما سر دے کنا دے شیٹ شیٹ ون دا شیٹ کی ما دونو ڈیٹا لکھلے دا او نو مو میس سمیورتا ندی ورکڑی باید دل تمونگا دا مشخص کو چی دا سیلری شیٹ دے دا چی شیری پکی مثلا دا پکی مثلا فیس شیٹ دے پکی دا مثلا اڈوانس دے پکی دا پیڈ دے پکی دا بیلنس ته پکې اوس د کمپیوټر نه پښتنه کوم شروع را زما دی وربو کې څه کمی شته که نشته ده داسې کم شی شته چې هغه پکې کمی یعنی ستا په نظر باندې ښه دی او موږ نه دی کړی راځم فایل ته لاړم انفو کې مې څه چلو کو چیک فور ایشو ته لاړم چیک اکسسیبلټی مې کلک په دې چې کله زه کلک کوم ګور ماته څه وایي وارننګ یو خبره شته دستا هغه کې وایي وروره وایي ډیفالټ شیټ نیم وایي تا دې شیټ دې کوم نوم نه دی ورکړی زه ګورې څه چل کوم دلته لاړم په دې وربو کې شیټ باندې مې رایټ کلک کړ رینیم یې کړ دته مې نوم ورکړ سیلری سیلری نوم مې ورته ورکړ اوس زه لاړم ورته مې اوس وګوره وروره دلته لاړم دې چې کې مې بیا په دې باندې کلک وکړ اوس وایي نو اکسسبلټی ایشو فاؤنڈ پیپل و ڈسبلٹی شوڈ ناٹ ہیو ڈیفیکلٹی ریڈنگ دس ڈاکومنٹ خلکو ته په دې فایل کې څه مشکل نشته دی دا ستا فایل هر څه په اسانۍ سره پیژني چې دا د سیلری فایل دی او دلته یې ګوري سیلری دین روز تا بل کمانڈ چې موږ سره د لیکلي چیک کمپیټیبلټی دا درې وړه کمانډ که تاسو فکر ورډ پروګرام کې موږ سره وو ورډ پروګرام کې موږ ویلو چیک کمپیټیبلټی زدل تر اسمه ګوري دا چې ما سره یو ټیبل دی
دته یو ډیزاین ورکوم ټیبل سټایل ورکوم ټیبل سټایل کوم چې نه کیګورل دی لیکلی ټیبل فارمټ دا نو ته واغسو دته کی مثلا د یو ډیزاین خوښ کړ دا ډیزاین مخ خوښ کړ دی باندې مکلیک کړ اوکی مکلیک کړ اوس ګورې موږ سره خسته خون ډیزاین جوړ شو زه اوس ایکسل پروګرام نه پښتنه کوم زور تم چلور دا ډیزاین چې ما دلته جوړ کړ دا آفس خو ما سره 2000 لست کنه زه د پښتنه کوم زه شک کې شوم چې یاره دا به 2003 کې کارو کې کونه کی دا شی الته کار کوي کنه کی یو کس سره 2003 آفس ته هغه غواړي داسې ډیزاین جوړ کی دا ډیزاین جوړول شي کنه شي جوړول زور ته اجازه ورکم شي جوړ کی کنه نو زه راځم کمپیوټر نه پښتنه کوم لاړم فایل ته لاړم انفو کې مې څه چلو کوم چیک فور ایشو ته لاړم ورته مې وویل چې چیک کمپیټیبلټی نو ما ته سوې وروره اول ما ته وایي سلیکټ ورژن دا کوم یو ورژن کې ته معلومول غواړي 2000 کې غواړي 2003 کې زورته دواړو کې وایي دواړو کې دا کار نه کوي سوې ګوره A table style is applied to the table in this workbook. The table style format cannot be displayed in early version of Excel. I'm designing it to the Dakam design to the Excel to work at the Delta. Da the Excel to Honey version ki karna ki not was a woki karki not was a drake karki. Khabar was a delay. Nuzuka social lokum da design me select the say. Laram delta me. These get delta larama. نورمال میں ہوتا ہے انتخاب کو یاد اس چل میں کو انڈو میں کلک کو یا کلیئر فارمیٹ میں ہوتا ہوئے لے دل تلا ہم گورا ڈیز کی متصور ہوتا ہوئے لے کلیئر آل میں ہوتا ہوئے لے یا کلیئر فارمیٹنگ میں ہوتا ہوئے لے گورا کلیئر فارمیٹ ڈیزائن ختم شو کنا او دل تا گورا مونگ سرے اوبل اپشن دی کی مغشب ہے دل تلا ہم سوڑ کی دا فلٹر میں تلے لکا اوز ایکسل نا پختنا کو مرتا مرور دا کم لسٹ سیما جوڑ کرے دا پخوانی ورژن کی کار کی 2003-2002 کی لارم فائل تا انفو کی چیک فور ایشو او چیک کمپیٹیبلٹی میں کلک گورا نو کمپیٹیبلٹی ایشو ور فارم ویدہ سے کم غیر توافقت کار نشتا دے کمپیٹیبل دے کمپیٹیبل پدی مانا چی دا غا شے پا ایکسل 2003 کم کار کی 2000 لس کم کار کی 2002 کم کار کی توافق لری ہو سارا تابق لری سارا پا خبر بان اور پسی مونگ سارا بل کمانڈ چی مونگ سارا دے اگن الان دے لیکن مونگ سارا مانج ورژن مانج ورژن دا اق وقت کی استعمالی گی لیپ ٹاپ کی زیادر وقت دا پا درد نخری کل کل پکاری گی اور ڈیسک ٹاپ کی زیادہ پکارے گی گورا زدل تا لگیا ہم یو کار کوم لسٹ جوڑو ما شاگردان استادان معاش تے سیلری دا ودا شان ریکارڈ جوڑو ما ما باندې لس دا کونه زیاد وخت تیر شو شل دقیقې تیر فی 15 دقیقې تیر فی خو ما یو غلطی کړی چې د خپل فایل منه دی سیف کړی دی وخت ما باندې برق لاړ شي چې کله لس دا کونه زیاد وخت باندې تیر شي او تا خپل فایل نه سیف کړی هغه ستا فایل چې دی سر به خود کمپیوټر سیف کوي مایکروسافت ایکسل پروګرام سیف کوي اس هغه فایل ته خلاصول غواړي لاړ به شي چیرته به لاړ شي فایل ته به لاړ شي انفو ته به لاړ شي انفو کې منیج ورژن ته به لاړ شي ریکاور ان سیف ور بک ته به لاړ شي ګور هلته یو فایل سیف کړی دی ما باندې برق تلی دی څه چارج مې ختم شوی کمپیوټر کې څه چل شوی دی خو هغه فایل بیا کمپیوټر سیف کړی خلاصول غواړي په همدې باندې کلیک ورته اوپن چې اوپن دی کلیک اوس ګوره داسې یو لیست مونږ جوړ کړو دا پاتې شوی ما نه دی سیف کړی غواړي دا سیف کړي راځه چیرته راځه سیوس راځه سیوس ته چکل لاړ دی شیر ته صرف کې ڈسٹاپ کی صرف کې عرض کی صرف کې صرف ما ڈسٹاپ واپس بک ون پنوم باندې صرف کلک اس دا زکل اس کو مگر ما سر ڈسٹاپ کی بک ون پنوم باندې فائل لاغلے ہر وقت پکاری ڈبل کلک تغیرات پکرا وستلش اگر لا نبل یو کمانڈ کل کل ترازی چکل من یو فائل خلاص کو مثلا زلاڑم دا فائل مخلاص کو لاڑم فائل تا دیکھ یو بل اپشن دازی سیوس دا گورا دیز نہ کولش دا صرف کی خبر پوچھوے مثلا دا ما سیف کو لاڑا ما سیف کو ڈسٹاپ کی میں سیف کو یو نو میرے دور کا خبر پوچھوے نو دا مونگ سر چیشے دے انفو مکمل کمانڈو نا دا زمونگ دنن ورزی داست